ہاں حضور عاجز نکمے آئے، قبول ہووے سلام آقا۔ حضور عاجز نکمے آئے، قبول ہووے سلام آقا۔ سلام دو جگ دے تاجدارا، سلام دو جگ دے تاجدارا، سلام خیر الانام آقا۔ حضور عاجز نکمے آئے، قبول ہووے سلام آقا۔ نہ مال و زر دی، نہ عقلا شکلا، نہ آرزو دا طریقہ کوئی، نہ مال و زر دی، نہ عقلا شکلا، نہ آرزو دا طریقہ کوئی، دوبارہ آمر دی آس لے کے کھڑے ہاں در تے غلام آقا۔ دوبارہ آمر دی آس لے کے کھڑے ہاں در تے غلام آقا۔ سلام دو جگ دے تاجدارا، سلام خیر الانام آقا۔ اور گناہگار گندیاں مندیاں نو روز محشر تیرا سہارا، گناہگار گندیاں مندیاں نو روز محشر تیرا سہارا، غلامانو یاد رکھنا جس دم، غلامانو یاد رکھنا جس دم، پلاؤ کوثر دے جام آقا۔ غلامانو یاد رکھنا جس دم، پلاؤ کوثر دے جام آقا۔ سلام دو جگ دے تاجدارا، سلام خیر الانام آقا۔ اور تیرے سوا تیری بارگاہ وچ اساں نکمیاں نو کون جانے، ایتھے تے جبریل
ورگے کر دے ایتھے تے جبریل ورگے کر دے غلامی صبح ہو شام آقا سلام دو جگ دے تاجدارا سلام خیر الانام آقا۔ اور مقطع ہے تیرے دوارے تو ہٹ کے شاہ سجن منگل دول نہیں آندا تیرے دوارے تو ہٹ کے شاہ سجن منگل دول نہیں آندا میں آل تیری دہاں گداگر میں آل تیری دہاں گداگر حضور منگدا نیام آقا سلام دو جگ دے تاجدارا سلام خیر الانام آقا حضور عاجز نکم میں آئے قبول ہووے سلام